سنیا دا نظریہ ہے وے صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس کی تا سب تو پہلے جس کی تا سب تو پہلے اقرار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا پوچھیا صدیق کولو کیڑا عمل پسند پوچھیا صدیق کولو کیڑا عمل پسند کیڑا عمل پسند بولے صدیق اکبر دیدار مصطفیٰ دا بولے صدیق اکبر دیدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس کی تا سب تو پہلے جس کی تا سب تو پہلے اقرار مصطفیٰ دا اسلام نو ضرورت جس ویلے پیش آئی اسلام نو ضرورت جس ویلے پیش آئی جس ویلے پیش آئی ہر چیز لے کے آیا ہر چیز لے کے آیا عبدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ